السلام علیکم دوستو۔ سیانے دسدے، اک پنڈ دے وچ نا کسے کھوہ دے وچ باندر ڈگ پیا۔ پوری پنڈ دی عوام اوتھے اکٹھی ہو گئی تے بڑا ترس آیا اوس باندر نوں ڈگے ہوئے نوں وچ ویکھ کے۔ اوہناں نے ایہہ صلاح کیتی کہ اس باندر نوں کسے طریقے نال کڈھیے۔ اک جوان نوں تیار کیتا وی تیرے لک نوں رسا بنھدے آں، توں وچ جا تے اس باندر نوں کڈھ لیا تے اسیں رسا پھڑ کے کھلوواں گے۔ اوہنے کہیا، یار میں وچ کھوہ دے ضرور جاؤں گا، لیکن رسا میرے پیو نوں تے میرے بھرا نوں نال پھڑاؤ۔ اوہناں نے کہیا، یار اسیں اینے جنے آں، کی گل ساڈے تے یقین نہیں؟ اوہنے کہیا، نہیں، تہاڈے تے وی یقین آ، لیکن میرے پیو نوں تے میرے بھرا نوں رسا پھڑاؤ گے تے میں وچ جاؤں۔ ساریاں نے گل مختصر کو اوہناں نے صلاح کیتی، اوہناں نے کہیا، ٹھیک آ، من لئی تیری، اسیں رسا پھڑاؤندے تیرے بھرا نوں وی نال، نال تیرے پیو نوں۔ جس ٹائم اوہناں نے رسا پھڑاتا، اوہنوں لمکایا وچ، اوہنے جا کے باندر پھڑیا، پھڑ کے اوہنے کسے نہ کسے طریقے نال کنارے تک لیاندا۔ جدوں کنارے تے آیا، باندر نوں پتا چل گیا کہ میری جان بچن لگی۔ اوہنے چھال ماری جدھر عوام سیگی، اودھرلی سائیڈ تے۔ اوہنے جس ٹائم اودھر چھال ماری، عوام نس پئی اوہتوں ڈر کے۔ جدوں نسی، اوہناں نے رسا چھڈتا۔ پیو تے بھرا واحد اوہ سیگے دو جنے جنہاں نے اوہ رسا نہیں چھڈیا۔ باہر نکل کے اوہناں نے کڈھ لیا بھرا نوں تے پت نوں باہر۔ جدوں باہر نکلیا تے باہر نکلدے سار اوہنے گل کیتی، اوہنے کہیا، خون دے رشتے آہ چیز ہوندی۔ جس ٹائم اسیں کہندے ٹویا تیرا ٹبہ میرا، پدھر تیری ٹویا میرا، جدوں ایداں دیاں گلاں ہو جاندیاں تے فیر خون دے رشتے وی اک دوسرے توں، ماپیاں توں دھیاں تے پت اک دوسرے توں علیحدہ علیحدہ ہو جاندے۔ مالک اگے دعا وا، سانوں اک رہن دی، اک گل کہن دی، اک جگہ بہن دی رب توفیق دیوے۔ تے باقی کوشش کریا کرو کہ ہر کسے نال چنگا چل دتا جاوے۔ تے گل چنگی لگی ہووے، لائک کرو، چینل نوں سبسکرائب کرو، ویڈیو نوں شیئر کرو۔ میں تہاڈا اپنا مٹھو خان۔